آج میں بڑی افسوسناک خبر سنی ہے اپنا ایجنسی دے پولیس والے وہ ایجنسی خفی ایجنسی دے وچ کام کردا ہے نا تے اپنا جمعہ اتنے پڑھتا ہے پیچھے بھی کدے پڑھ لینا پیسے ڈیوٹی تے ہوندا ہے اکثر تے وہ دس رہے سن بھائی ساتھ صاحب نال بڑا ظلم کیتا جا رہا ہے خون کٹ کے جسم تو زخم کر کے پھر انہوں نے نمک تے مرچاں سٹ کے تے اس طرح کی سزائیاں دیتی جا رہی ہیں والدہ پیش کیتا نا سامنے کہ ماں چاہیے یا پھر اپنے موقف تو ہٹ جاؤ ساتھ بھائی نے کہا میرا موقف ہوئی ہے جرا میرے پیو دا میں لکھاں ماواں قربان کر سکتا یعنی ٹارچر کیتا کہ تیری ماں نو ہی ختم کر دیا گے پھر بچی نو لے کے آئے نے کنگ چوں پکڑ کے سر تھلے دے بچی نو جس طرح مرغی نے نہیں لٹکائی دا انجے جناب کما کے تے پھر کہندے نے تیری بچی مار جائے گی تو اپنے موقف تو ہٹ جا لیکن سلام ہے اس مسجد کلندر نو جرا سلام ہے اس مرد کلندر نو جرا اپنے موقف تے اج بھی ڈٹا پیا اس نے کہا میں لکھاں بچیاں اپنے نبی دے نام تے قربان کر چھڑاں گا موقف تو نہیں ہٹائیں گا بس اس درویش نو خصوصی دعا یاد رکھے میں خدا دی قسم ہے بہت دل برداشتہ ہے میں تو رونا آ گیا اتنا مشکلات برداشت کر کے سن دے سن مولانا کفایت علی کافی نے اتنے قربانی دیتی ہیں لکھاں سلام بابے دے پتراں نو میرے ڈٹے پینا اس مشکل حالات دے بڑے بڑے لوگ آنے جڑے کہ میں تکلف نہیں کردا تے صحابہ دے قریب بھی کوئی تکلف زندگی چ نہیں آیا اکلھا تکلف انہاں دے قریب بھی تکلف نہیں آیا صحابہ دے کول تکلف کوئی نہیں آیا کیوں پھر ہویا کی اختارہم اللہ لصحبت نبی والاقامت دینی فرمایا ایڈے وڈے جڑے آئے نا ایڈے وڈے نیک آئے تے اللہ نے اپنے حبیب دی غلامی واسطے انہوں نے چنیا والاقامت دین ہی اور دین دی مدد واسطے بھی اللہ نے انہوں نے چنیا صحابہ تے اوون جنہ سپر پاورہ نو جا کے ڈھا دیتا اختارہم اللہ لصحبت نبی والاقامت دین ہی تے عبداللہ بن مسعود نے فرمایا فارفوا لہم فضلہم فرماؤ زندگی وچ انہاں دیاں شاناں نو ضرور جاننا تے پہچانو واتبعوہم علی اثرہم جنہاں راواں تے او چلے تسی بھی انہاں راواں تے چلنا کیوں جی او راواں اے ہی ان کے انہیں جانا ہاں صحابہ دی راہ اے ہی ہے اس کے علاوہ کوئی راہ نہیں ہاں جب بغیر ویکھے تو گواہیاں دے دیں تے کمن حکم تو دیو میں ہونے پیو مار کے آیا کیوں جی تے ایک برا دے کے حضرت سعد بن معاذ دے بھائی پچھلے سال غزوہ احد شہید ہو گئے عمیر بن معاذ تے دوسرے سال خندق کے آپوں جا رہے تے این جناب تلوار رکھی ہوئی تے تیر تے نیزے رکھے ہوئے تے ام المومنین فرمانیاں میرے حجرہ مبارکہ تو قریب تو گزرے حضرت صاحب تے اپنا خود مست ہو کے تے شعر پڑھتے جا رہے سن اور فرما لبس قلیلا یدرک الحجا حمل ما احسن الموت اذا خان الاجل فرما ساتھ رو ٹھہر بھی جا اتنی جلدی کیڑی یار او ٹھہر بھی جا یار اتنی جلدی کیڑی او ساتھ ٹھہر بھی جا ام المومنین فرمانیاں اے پڑھتے جا رہے سن انہوں نے نہیں سی پتا آواز میں سن رہی ہوں اندر ہاں جی کیوں جی فرمایا ساتھ ٹھہر بھی جا اتنی کیڑی جلدی ما احسن الموت اذا حان الاجل جی غزوہ خندق کی تیری موت آ جائے تو اس موت کی کیا ہی بات ہے فرمایا جتنا ہو سکے نا انہاں دیاں سیرتاں دے انہاں دے اخلاق اپنانا اللہ عبداللہ بن مسعود فرماندے سن وَتَمَسَّكْتُمْ بِمَسْتَطَعْتُمْ مِنْ أَخْلَاقِهِمْ وَسِيَرِهِمْ جتنا ہو سکے انہاں دیاں سیرتاں بیان کرنا کیوں جی حضرت زیاد بن سکن میدان احد زخمی سن حضور نے فرمایا انہوں قریب لے آؤ جدو قریب لے آئے نا تو انہوں اپنا جسم مبارک گھسیٹ کے نا اپنا منہ جڑا حضور دے پاؤں مبارک تے رکھ دیتا اے انہوں دیا سیرتان تے اے انہوں دے اخلاق کرنا دنیا تو جان دیا حضور نے فرمایا اوے زیادہ کوئی گل تے دس نہیں یار دنیا تو جا رہا کوئی دس جا اپنے بیوی بچیاں واسطے کوئی خاندان واسطے کی کرنا ہے تو انہوں جسم جدو اپنا منہ رکھیا نا رسول اللہ دے مبارک پاؤں تے عرض کی تھی منم و ہمی تمنا
کہ بوقت جہاں سپردن برخے تو دیدہ باشم تو درونے دیدہ باشی. حضور یہی تو ایک تمنا سی کہ دنیا تو جاندیاں تسی مینوں ویکھ رہے ہو میں تانوں ویکھ رہا.